جی ناظرین، ویلکم، خوش آمدید تہانوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز اک واری فیر تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ تے اج the topic کوئی وی نہیں ہیگا۔ اج the topic پئی ہے کہ دل دیاں گلاں۔ اج دل دیاں گلاں کیتیاں جان گیاں۔ تے لہٰذا تہانوں اک مثال وی دے دینے آں۔ مثال تے نہیں، خیر، بندے کنے گل سنائی، حقیقت ہے کہ موسیٰ کول دو بندے آ جاندے نیں، اک بڑا نیک ہوندا تے اک جیہڑا بڑا گناہگار ہوندا ہے۔ نیک وی کہندا کہ یار، اللہ تعالیٰ کول پتہ کریں کہ میری جگہ کتھے ہیگی، جنت چ یا کتھے وے۔ اسے طرح جیہڑا گناہگار ہوندا، اوہ وی کہندا ہے کہ میرا پتہ کرنا جی، جگہ کتھے وے میری، جنت چ کہ دوزخ چ۔ اوہ پتہ کر کے آندا ہے تے جس ٹائم دسدا ہے آ کے، جیہڑا نیک ہوندا، نمازاں پڑھدا پنجے، تے اوہنوں دسدا ہے آ کے کہ توں یار جنت چ ایں۔ تے اوہ بڑا نا غرور چ ہوندا ہے، تھوڑی انا آ جاندی اوہدے چ، آہندا، لے، تے جنت جانا نہیں؟ پنجے وقت دی نمازاں پڑھی دیاں تے ہلے نہیں جانا تے کدوں جانا ہے؟ اگے مل جاندا اوہنوں دوجا گناہگار، جیہڑا بہت ہی گناہگار ہوندا، اپنے آپ نوں بہت ہی گناہگار سمجھدا تے ہوندا وی ہے۔ اوہ پچھدا وی، ہاں جی، حضرت موسیٰ نوں پچھدا، ہاں جی۔ اوہ کہندا، یار، توں دوزخ چ ایں، رب نے تیرا دسیا وی توں دوزخ چ ایں۔ اوہ بڑا خوش ہوندا ہے، اوہ شیواں ونڈدا ہے۔ کیوں؟ اوہ آہندا، یار، اس گل دا تے شکر ہے نا کہ رب نے مینوں یاد تے رکھیا۔ اوہنوں پتہ تے ہے وے کہ میں گناہگار ہاں، بھاویں وی اوہ میرا اوہدے کول ریکارڈ ہے یا اوہ اینے چ بڑا خوش ہو جاندا ہے کہ رب نوں یار میرا پتہ تے ہے وے نا۔ کچھ چیزاں ونڈدا تے رب دے راہ تے شکر گزاری کردا ہے۔ تے اسے طرح تہاڈے نال گل کرن دا مقصد ایہہ وے کہ میرے کچھ دوست، جیہڑے میرے فالوور نیں، اوہ مینوں کمنٹ کردے نیں کہ میریاں کچھ مسٹیکاں، غلطیاں مینوں دسدے نیں کہ اس جگہ تے مسٹیک ہے، اس جگہ تے غلطی ہے۔ تے میں دلوں ایہہ گل کردا کہ میں اوہناں دا غصہ نہیں کردا، مینوں اس چیز دی خوشی ہوندی ہے یار، کم سے کم میری ویڈیو دیکھدے تے ہے نیں نا۔ اگر مینوں کمنٹ کیتا، ایہدا مطلب کہ میری ویڈیو دیکھی تے مینوں کمنٹ کیتا نا۔ کچھ لوک میری جیہڑا تعریف وی کردے نیں، کسے نہ کسے موضوع تے میری تعریف کردے نیں کہ تیری ایہہ چیز توں اچھی کر رہیا، ایہہ اچھی کر رہیا، ٹھیک ہے، ایہہ لا لو، بیک گراؤنڈ لا لو، کہہ رہے نیں کہ توں بہت اچھا، ویری گڈ۔ تے لہٰذا میں اوہناں دوستاں نوں کہنا چاہواں گا جیہڑے کمنٹ کرن توں جھکدے نیں کہ اگر تسی کمنٹ کردے جے نا، کوئی میرے اندر کوئی غلطی تہانوں نظر آندی ہے تے تسی کمنٹ کرو تے مینوں دلی طور تے غصہ نہیں ہوئے گا، ناراضگی نہیں ہوئے گی، بلکہ مینوں کچھ سکھن نوں ملے گا، مینوں پتہ چلے گا کہ میرے اندر ایہہ مسٹیکاں نیں تے میں اوہناں نوں ختم کراں۔ دیکھو جی، میں کوئی یوٹیوبر پیدائشی تے ہے نہیں، تے نہ کوئی ماں دے پیٹ چوں کوئی جمدا کوئی نہ کوئی کم سکھدا ہے۔ جو کچھ وی سکھدا، دنیا تے آ کے سکھدا ہے۔ ماں دے پیٹ چوں کچھ وی نہیں سکھدا، صرف خدا دی طرفوں، رب دی طرفوں ایہہ سکھدا کہ اوہنوں ددھ پینا آندا ہے یا اوہنوں ماں دی تے باپ دی پہچان ہوندی ہے۔ بچہ روندا ہووے، ماں کول چلا جاوے تے اوہ چپ کر جاندا، باپ کول چلا جاوے تے اوہ چپ کر جاندا۔ ایہہ اوہدے اندر قدرتی طور تے علامتاں پائیاں جاندیاں نیں۔ نہ تے ساڈا کوئی پیو دادا یوٹیوبر سی تے نہ کوئی اسی ساں۔ اک شروعات کیتی ہے اچھے ٹاپک نوں لے کے، اوہ وی اگر تہانوں پسند آئے، تہاڈے رہنمائی نال تے تہاڈے جیہڑا حوصلہ، تہاڈا لائک شیئر کردے مینوں حوصلہ ملدا ہے تے اوہدے ریفرنس نال یا اوہدی بدولت ہی میں تے ویڈیو بنا رہیا تے اگانہہ جیہڑیاں نیں سینڈ کر رہیا۔ تے امید ہے اچھی توں اچھی تہانوں ویڈیو سینڈ کراں گا، جیہڑیاں غلطیاں نیں اوہ ختم کراں گا تے مزید اگانہہ زبردست ویڈیو جیہڑیاں تہاڈی خدمت چ حاضر کراں گے۔ تے ایہہ سی میرا اج the message کہ ویر سوہنیو، مترو، بھراوو، تے تہاڈی کسے گل دا غصہ نہیں کیتا جائے گا۔ تسی کمنٹ کریا کرو، زیادہ کوئی گالاں نہ مینوں کڈھنا۔ ہور جیہڑے کمنٹ نیں، میریاں مسٹیکاں نیں، مینوں دسو تے تہاڈا ویر اوہناں نوں ختم کرے گا۔ تے امید ہے کہ اج دا جیہڑا میرا چھوٹا جیہا سپیچ سی، چھوٹا جیہا جیہڑا میسج سی، تہانوں ویراں نوں اچھا لگا ہوئے گا۔ تے ملدے آں اگلی ویڈیو دے وچ، فیر ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔